السلام علیکم دوستو، اج دی ویڈیو شروع کرن توں پہلے اک چھوٹا جیہا میسج میرا سب دوستاں نوں کہ میرے اک بھائی نیں بڑے پیارے، بڑے محبت آلے، میرے سبسکرائبر وی نیں، کوہاٹ توں بیلانگ کردے آ، عبدالرحمن اوہناں دا نام آ۔ ایہہ یوٹیوب چینل آ ایہناں دا، ٹیکٹیکل ویپنز SSG، یعنی ہتھیار، گنز وغیرہ جنیاں وی ایداں دیاں چیزاں ہو گئیاں، اس متعلق ایہناں the channel آ اور بڑی مطلب انفارمیٹو ویڈیو بناندے آ، ریویو کردے آ، مختلف قسم دا اسلحہ، مطلب گن ہو گئی، پسٹل ہو گئی، چلا کے چیک کروا کے دکھاندے آ۔ اور ایہناں دی کوہاٹ دے اندر شاپ وی اسلحے دی۔ کسے قسم دا تہانوں کوئی اسلحہ چاہیدا ہووے، مناسب ریٹ تے اچھی کوالٹی دے وچ تہانوں دین گے۔ تے دوستو، اک دفعہ فیر کہنا، لنک تہانوں نیچے ڈسکرپشن چ مل جائے گا۔ ایہناں دے چینل تے جاؤ، اپنا ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، ایہناں دے چینل سبسکرائب کرو۔ کسے وی قسم دا تہانوں اسلحہ چاہیدا ہووے، انسان دی آخر ضرورت آ، ہتھیار انسان دے کول ہونا چاہیدا جناب۔ تے تہانوں کوئی چیز چاہیدی ہووے، تسی رحمان بھائی نال رابطہ کرو، میرا ریفرنس دیو گے، انشاءاللہ تہانوں مناسب چیز ملے گی۔ لنک نیچے ڈسکرپشن تے دے دینا ہیگا میں، تے اوتھوں تسی اپنا اوپن کرو گے تے ایہناں دے چینل سبسکرائب کر کے باقی معلومات ساری ایہناں دے چینل توں مل جائے گی۔ تے ٹائم نوں نہ ضائع کردے ہوئے چلدے آں اپنی ویڈیو طرف۔ ہن ویڈیو دیکھو تے سبسکرائب اوہناں the channel لازمی کریو، میرا بھاویں رہن دیو۔ السلام علیکم دوستو، پنجابی شوق چ خوش آمدید کہنے آں تہانوں۔ حاضر آں اج دی اک نویں ویڈیو دے نال۔ تے پچھلی ویڈیو تسی دیکھیا کہ اسی اپنا ضلع چنیوٹ ربوہ شہر حاضر ہوئے تے اسی اک تہانوں جرمن شیفرڈ لانگ کوٹ میل چیک کروایا بلال بھائی دا۔ تے اوہناں دا ہی اپنا ایس ٹائم کول موجود ہیگا اک، سوری، جرمن شیفرڈ میل چیک کروایا سیگا۔ تے ہن تہانوں لیب میل دکھان لگے آں۔ اس ویڈیو دے وچ ٹائٹل دیکھ کے تہانوں پتہ چل گیا ہونا۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت، اور بلال بھائی دس رہیا سی کہ بریڈنگ واسطے میل رکھیا اور رزلٹ وی بڑا اچھا ہیگا۔ اوہ نظر آندا میل نوں دیکھ کے اوہدی خوبصورتی، سارے لیب دے جیہڑے پوائنٹ نیں، جیہڑے مینوں پسند آ، سارے میل دے وچ پورے نیں۔ تے دوستو، ویڈیو نوں اینڈ تک دیکھیو۔ چلدے آں ویڈیو طرف تے تہانوں لیب میل چیک کروانے آں جی۔ السلام علیکم بلال بھائی۔ وعلیکم السلام۔ تے بلال بھائی، پچھلی ویڈیو چ تہاڈا دوستاں نے لانگ کوٹ جرمن شیفرڈ دیکھیا تے ایس ویڈیو چ اپنا تہاڈا لیب میل ہیگا۔ سب توں پہلے تے شروع کردے آں کہ ایہدا سانوں نام دسو، میل دا نام کی اے؟ ایہدا نام جی بادل رکھیا تے ایہدی عمر جیہڑی اے تقریباً 3 سال ہو چکی اے۔ 3 سال ہو گئی اے ایس ٹائم ایہدی عمر۔ تے بلال بھائی، پیڈیگری اے کہ نان پیڈیگری اے؟ ایہہ پیڈیگری اے جی۔ ایہہ وی میل پیڈیگری اے؟ ہاں جی، ایہہ وی پیڈیگری اے۔ تے تسی سانوں دسیا سیگا کہ جیہڑا تسی میل رکھیا، میں ویڈیو دوستاں نوں دسیا وی ہیگا کہ ایہہ تسی بچہ پالیا ہویا وا یا ایہہ وی کتوں پرچیز کیتا اے؟ ایہہ 1 سال دی عمر دا سی جدوں پرچیز کیتا سی، لاہور توں لے کے آئے سی۔ یعنی ہوم بریڈ، گھر دی بریڈ نہیں ایہہ وی؟ نہیں، ہوم بریڈ نہیں ہیگی۔ تے ایس ٹائم تسی ایہنوں اپنا بچیاں واسطے، سٹڈ واسطے استعمال کر رہے ہیگے تے کی بریڈنگ دا رزلٹ دے رہیا تسی دیکھ؟ بڑا بہترین ایہدا رزلٹ اے۔ بریڈنگ اسیں کردا پیا واں تے شوق اے لیبرے دا بہت زیادہ۔ بڑی اچھی نسل آ۔ تھوڑا جیہا سانوں ایہدے بارے دوستاں نوں وی دسو کہ جیہڑے لیب دا شوق کرنا چاہندے آ کہ آیا اک فیملی ڈاگ جنہاں واسطے ہونا چاہیدا وا، اوہ لیب دے بارے متعلق تھوڑے جیہے اپنا کمنٹ دیو ذرا۔ پراپر اک فیملی ڈاگ اے، ہر لحاظ دے نال ایہنوں ہر قسم دی ٹریننگ دے سکدے او۔ نہ تے ایہہ اگریسو ہوندے نیں تے بچیاں دے وچ بہت اچھی طرح اٹیچمنٹ ہو جاندے نیں، اپنے مالک دی بڑی کیئر کردے نیں۔ بنسبت جرمن شیفرڈ دی ایہہ زیادہ جیہڑے فیملی ڈاگ جیہڑا فیملی ڈاگ لیب زیادہ نیں۔ پسند کیتا جاندے نیں۔ یعنی جیہڑا بندہ، تہاڈے کہن دا مطلب کہ تھوڑا ایہہ وی دس دیو کہ پہلی دفعہ کتا رکھنا چاہوے، میری وی ایہی ہوندی اے سجیشن کہ تسی لیب توں سٹارٹ کرو۔ بالکل، کیونکہ ایہہ زیادہ اگریسو نہیں ہوندے، ایہناں دی اینی کیئر اس لحاظ نال نہیں کیتی جاندی جس طرح کہ دوسرے جانور دی کیتی جاوے۔ بہرحال ایہہ کہ فیر وی ایہناں دی اپنی، ہر جانور دی اپنا اپنا اک روٹین ہوندی اے جسم دی۔ ایسے طرح ہی، ہاں جی، باڈی سٹرکچر، بالکل۔ تے بادل دی عمر ہو گئی 3 سال، تے بادل دی تے جرمن شیفرڈ دی جیہڑی تہاڈی ڈائٹ آ جیسیکو دی، اوہ سیم آ کہ نسل دے لحاظ نال کوئی چینجنگ ہیگی، اوہ وی دوستاں نوں دس دیو۔ نہیں، ایتھے جنے وی میرے کول جانور، ساریاں دی جیہڑی خوراک اے اوہ اکو ہی اے۔ سیم ہی اے مطلب جیہڑی تسی۔ باقی ایہہ کہ کوانٹٹی چ فرق آ جاندا وا، کسے نوں زیادہ تے میل نوں زیادہ، فیمیل نوں گھٹ، اوہ تے ظاہری بات اے، بالکل۔ اس حساب نال، لیکن خوراک سیم اے سب دی۔ تے بلال بھائی، اس توں علاوہ وی اسی دیکھیا کہ تہاڈے کیج بنے دے، اوہناں وچ دو جانور ہور نیں، متعلق اسی تہانوں ایہہ اپنا ریکویسٹ کراں گے کہ چلو ایہہ وی ویڈیو دے وچ دوستاں نوں دکھا دئیے، تھوڑا جیہا اوہناں دے متعلق وی شوق ہو جاوے۔ تے دوسرا ایہنوں تھوڑا جیہا میل نوں اسی چلا کے وی دکھا دینے آں۔ تے بلال بھائی، جے تہاڈے شہر دے وچ کوئی ساڈا مطلب ویورز ہووے، کوئی سبسکرائبر ہووے، ویڈیو دیکھ رہیا ہووے، اوہ تہاڈے بادل کول آخر کوئی فیمیل کراس کران واسطے سانوں کہوے، تے اوہ وی دس دیو کہ آیا پاسیبل ہیگا کہ صرف اپنیاں فیمیلاں کراس کرواندے او؟ نہیں، جے کوئی اچھی فیمیل ہووے تاں اسی ضرور کرائی دا اے، کیونکہ کوشش ایہی کری دی پیڈیگری فیمیل ہووے۔ پیڈیگری فیمیل ہووے، بالکل، اگے رزلٹ وی نکلے تے ہاں جی، بالکل، شو کلاس بچے آن تے ذرا کوئی نسل وی اچھی چلے۔ بالکل تہاڈی گل اچھی ہیگی۔ یعنی کہ جے کوئی دوست رابطہ کردا اچھی فیمیل دے نال تے تسی اوہنوں اپنا کراس کروا دیو؟ جی بالکل، ضرور۔ چنیوٹ، ضلع چنیوٹ تے ربوہ شہر چ ایہناں دی اپنا رہائش ہیگی بلال بھائی دی۔ تے بلال بھائی، تھوڑا جیہا چلا کے وی میل دکھا دیو تے نال ہی اس دوسرے کیج چ جیہڑے تہاڈے جانور نیں اوہ وی ساڈے دوستاں نوں دکھا دینے ہیگے آں تے فیر ویڈیو دا اختتام کردے آں جناب۔ بھائی، اپنا تھوڑا جیہا میل ذرا چلا کے وی دکھا دیو دوستاں نوں۔ تے دوستاں نوں پتا چل جاوے ذرا کہ ماشاءاللہ بڑی کوالٹی the میل آ، کیونکہ کافی دوست وی جیہڑے سٹڈ واسطے لینا چاہن سٹڈ تے، اوہناں نوں پتا چل جائے گا۔ دوستو، لیب دے جنے وی پوائنٹ نیں، فل نیں، فل پورے پوائنٹ آ۔ ایپل ہیڈ آ، ٹیل بڑی شارٹ ٹیل آ اور ہیوی ٹیل آ، دیکھ سکدے او تسیں، ٹھیک اے۔ تے اور ینگ آ، بالکل فریش آ، کنفرم سٹڈ میل ہیگا وا، کوئی مسئلہ مسائل نئیں ہیگا۔ تسیں اگر رابطہ کرو بلال بھائی نال تے بلال بھائی کروا دین گے ایہناں نوں سٹڈ۔ تے بلال بھائی، ذرا دوسری سائیڈ تے آ کے اپنا ایہدے نال ہی، بادل دے نال ہی سانوں ایہہ دکھا دیو۔ اور دیکھ رہے آں اسیں اک السیشن فیمیل ایہناں نے کیج دے وچ ہیگی اے۔ بلال بھائی، اس فیمیل دی تھوڑی سانوں ڈیٹیل دیو۔ ایہہ اپنا فیمیل جیہڑی ہیگی آ، تہاڈی اپنی آ یا کتے دوست دی اے؟ ایہہ اپنی، ایہہ رکھوالی واسطے رکھی اے، کیونکہ میری نظر دے وچ جیہڑا السیشن جانور اے نا، اوہ رکھوالی واسطے سب توں اچھا ہوندا اے۔ تے رات دے ٹائم جیہڑا وا ایہناں نوں میں کھلا چھڈدا تے رکھوالی واسطے بڑا بہترین اے۔ دوستو، دیکھیا کہ بلال بھائی نے گل دسی کہ السیشن جیہڑیاں ساڈیاں پرانیاں بریڈ سی، جیہنوں اسیں ورکنگ جرمن شیفرڈ وی کہندے آں، اج وی رکھوالی واسطے لوک اینے کتے ہون دے باوجود استعمال کردے نیں۔ بلال بھائی، ایہدی کوئی خاص وجہ؟ خاص وجہ تے ایہی اے کہ بھئی ایہہ بڑی ایکٹیو رہندی اے۔ بالکل۔ مالک توں علاوہ جیہڑا وا ایہہ بڑا کیئر کردی اے پوری جگہ دی، جتھے وی تہاڈا گھر اے یا کوئی ڈیرا وا، جتھے وی، بڑی بہترین قسم دی حفاظت کردی اے۔ تے اس وجہ نال میں رات نوں ایہنوں کھلا چھوڑ دینا، کیونکہ دوسرے جانور اس لحاظ نال، لیبراڈور تے جرمن شیفرڈ اس طرح کیئر نئیں کردے، حفاظت نئیں کردے جس طرح اوہ کردی اے۔ دوستو، ایہی گلاں نیں جیہڑیاں اج لوک بھل چکے آ۔ لوک ایہناں گلاں تے غور نئیں کردے۔ لوک ایہہ سمجھدے آ کہ پتا نئیں جرمن شیفرڈ رکھ لیا تے اسیں اک چوکیدار رکھ لیا۔ جرمن شیفرڈ راکھی نئیں کردا، خود چور وی ہو جاندا۔ اگلے کیج چ آؤ، بلال بھائی دی اک لیب فیمیل ہیگی آ، اوہ فیمیل تہانوں چیک کروانے آں۔ تے بلال بھائی، اس فیمیل دی کنی کو ایج ہو گئی آ؟ ایہہ 17 مہینیاں دی اے۔ ایہہ کراس ہون واسطے میرے اک دوست نیں، اوہ لے کے آئے سی تے کراس کروائی اے بلیک جرمن لیبرے توں۔ بادل کولوں؟ ہاں جی۔ جی، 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 دیکھ رہے دوست دیکھ رہے نیں کہ ایہہ فیمیل جیہڑی اپنا بادل دے کول کراس ہون، ہو گئی کراس اس ٹائم؟ ہاں جی، ہو چکی ہوئی اے۔ چلو جی، امید آ جی تاں اچھے بچے دوے۔ دوست دیکھن گے، کتے ساڈا چکر لگا تے بلال بھائی، اسیں وی دوستاں نوں بچے دکھاواں گے اور پتا چل جائے گا کہ بادل دا رزلٹ کی اے، بادل پروڈیوس کی کردا۔ دوستو، دوپہر the time ہیگا وا، گرمی آ، ایویں بلال بھائی نوں تکلیف دتی اسیں۔ نئیں، بالکل نئیں۔ آہ، بلال بھائی نوں تکلیف دتی، ڈسٹرب کیتا، صرف تہاڈے شوق دی خاطر کہ چلو دوستاں نوں ویڈیو مل جان، اچھے جانور دیکھن نوں مل جان، تھوڑی جیہی معلومات مل جاوے۔ اور اس ویڈیو دے وچ تہانوں جیہڑی سب توں اچھی معلومات بلال بھائی نے دتی، السیشن فیمیل دے متعلق ایہناں نے جیہڑا کمنٹ کیتا، مینوں بڑی دلی خوشی ہوئی بلال بھائی کہ تسیں ایداں دی سوچ رکھدے او میرے نال مثبت ملدی ہوئی۔ کیونکہ لوک اج کل لیب، پوائنٹر، ایہہ چیزاں مطلب رکھ کے کہندے نیں کہ نئیں، جو پرانی اولڈ لائناں نیں نا جرمن شیفرڈ دیاں، ورکنگ لائناں السیشن نیں، ایہناں ورگے گارڈ ڈاگ کوئی وی نئیں ہیگا۔ بالکل۔ ودآؤٹ ٹریننگ جیہڑی ہیگی نا، ایہہ تہانوں ڈیفنس مکمل دیندے نیں، مکمل تہانوں سیکیورٹی فراہم کردے نیں۔ تے دوستو، اسے نال دیو اجازت، ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ پنجابی شوق تے نئے او، سبسکرائب کرو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ چنگی لگے، ماڑی لگے، ویڈیو دسیا ضرور کرو۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔